والی وراثت ہوندی ہے اس علم دے وارث کون علماء اللہ کریم فرماندا ہے کہ اساں سب تو پہلے روز اول تو پہلے انسان نو عزت تے عظمت نال نوازیا ہے اتنی عزت تے عروج دیتا ہے کہ ساری کائنات نو اساں انسان نو بلند کیتا ہے تے تاں اللہ کریم فرماندا لقد خلقنا الانسان فی احسن تقویم سورہ بتین اس تو پہلے اللہ نے 5 قسمہ چاکے تے فرمایا بتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرماندا ہے اسا انسان نو عزت تے عظمت نال نوازیا ہے اسا انسان نو عروج دیتا ہے کہ 14 طبقہ دی کائنات تے 14 طبقہ دی مخلوقات اگر مل کے بھی آ جاوے تا اس انسان دا مقابلہ نہیں کر سکتی کیونکہ یہ ہو جائی مخلوق ہے کہ جس دے اندر انبیاء بھی آمن والے تا اس مخلوق دے اندر اولیاء بن والے بھی تا اس مخلوق دے اندر اتقیاء تے اصفیاء بن والے تا اس مخلوق دے اندر اللہ فرماندا ہے انسان اسا تینو عزت تے عظمت نال نوازیا ہے اگر تو ساڈے اصول دے مطابق چلدا رہیو اگر ساڈے دسے ہوئے قوانین دے مطابق چلدا رہیو ولدا تو انسان ہے اگر تو ساڈے اصول دے قوانین نو چھڑ دیتا ہے تا ول کدی تو میرے کاغذاں دے اندر انسان نہیں رہ سکدا مسلمان ہونا تک جا اگر تو ان اصول دے قوانین نو چھڑ دیتا ہے تا ول میرے کاغذاں دے اندر تو انسان بھی نہیں رہ سکدا اللہ نے ول اے بھی دس دیتا ہے کہ اے انسان ایک تیرا دشمن پیچھو کھلوتا ہے شیطان او تیرے باب آدم علیہ السلام دا بھی دشمن ہے والا اللہ کریم نے اس نو پہلے آدم علیہ السلام دی اس ابو البشر دی سارے بشران دے باب دی عزت دے عظمت نو ذکر کر دیو یا فرمایا اس جدو لے آدم اللہ کریم نے جدو انسان دی عزت تے عظمت بیان کیتی ہے اور انسان دی عزت تے عظمت بیان کیتی تا علم نال کیتی ہے ذکر نال ذکر دے تلے رہ ویندا تے علم اُتاں چل ویندا ہے اللہ کریم نے فرمایا کہ اے فرشتوں اے مخلوق جڑی میں بناون والا اس نو میں بڑی عزت تے کمال نال نوازیا اس جدو لے آدم اللہ کریم نے فرشتوں نو حکم دیتا ہے کہ میرے آدم نو بطور تعظیم دے تساں سجدے دے اندر جھک ونجو ول جدو سارے فرشتے سجدے دے اندر جھک گئے تے ایک ابا واستکبر ابلیس تے شیطان جڑا ہے اس نے انکار کر دیتا ہے کیا کیتا ہے انکار کر دیتا ہے اللہ کریم نے آدم دی اور نو انسان دی عزت اور عظمت نو وقار دینے ہویا فرمایا کہ اس مخلوق نو کیا کرو اور جھوک بن جو اس جدو